علیکم دا نیخ پنیغا دا آر جی نیخا یوٹیوب چینل دا اڑخا دا دیر خل کو ریکویسٹ ہو چی دا بورٹ نی ڈپارٹمنٹ وزٹ را باندے ہو کہ نو نن زتا سر دا بورٹ نی ڈپارٹمنٹ شارٹ کٹ ویو تا ستخیما مونگ سرو سے کتون کو دا ڈپارٹمنٹ دا اسلامیہ یونیورسٹی ڈیر اولڈ ڈپارٹمنٹ دے کم تا چھے بوٹ نی ڈپارٹمنٹ ویل کی گی دا ٹوٹلی ریلیٹڈ چھے کم دے دا پلانٹ سر دے دا سبجیکٹ چھے کم دے تا سو دا ایف ایف ای سی نہ پس ہم ایز اے میجر سبجیکٹ ہستے شے یا پا بوٹ نی کے تا سو بی ایس ہم کولے شے یا دے نہ علاوہ بوٹ نی کے ماسٹر ہم کولے شے خور نہ نئی ویڈیو دا بوٹ نی ڈپارٹمنٹ حوالے سر دا چھے پا اسلامیہ یونیورسٹی کے بوٹ نی یو ڈیر اولڈ ڈپارٹمنٹ دے دل تک با ڈیر شے اسٹوڈنٹس اوس ہم موجود دی داغے کلاسون دی لیبارٹریز وغیرہ دی او دا بوٹنی ڈپارٹمنٹ پہ اسلامیہ کالج کے داغے برآمد دا چپدی کی بے شمیرہ اسٹوڈنٹس اسٹڈی کئی دا پلانٹ سر ریلیٹڈ اور تاسو کتی شے چھے پا موسم بہار کے دا بوٹنی ڈپارٹمنٹ سنگا خیستہ رنگینی او خیستہ والے شو کی گی او دا بوٹنی ڈپارٹمنٹ یو کارنر دے امید لرم چھے کم کسانو دا بوٹنی ڈپارٹمنٹ غختہ نہ کڑوا چھے منگتے لکشان تے ہوئے وہ خیا نو آغی با خپل چھے کم زاڑو یادو نہ دیا خبا دے ویڈیو سارا تازہ شوی وی دا اسلامیہ یونیورسٹی یا دا اسلامیہ کالج چھ کم مین گراؤنڈ دے کم چھ پہ 1000 روپے نوٹ باندھے ہم جوڑ شوے دے آغا دا دے مخامخ تاسو تخکاری نیخ بنے گا او دے ڈپا دے سوری دے بلڈنگ سرا خوا کے دا اسلامیہ یونیورسٹی دا وی سی دفتر ہم دے کم چھ ڈیر پہ خیستہ او پہ رنگینی سرا پہ گملو باندھے یا پہ گلونو باندھے سجاؤ شوے دے تاسو گورے دل تک مختلف قسم وزٹر رضی باہر نہ ہم رضی او دا اسلامیہ کالج دنن اسٹوڈنٹس ہم دا دینا فارغ وقت کے استفادہ اخلی یا مزہ یا خوندون تے اخلی اس با جی منگ اوزو دا مین گیٹ طرف نا دا اسلامیہ کالج ریلیٹڈ وزر صرف تاسو تا دوم رہوے ماں چھ دا پخوانے اور ڈیر اولڈ تاریخی یونیورسٹی دا یا بلڈنگ دے یا مقامات تی کم چھ دا قائد اعظم محمد علی جناح پو وقت کے آغی پخپل دور کے دا اسلامیہ کالج وزٹ ہم کڑے دے اور دے کے دا سے ڈیر شے اسٹوڈنٹس تا دی چھ مطلب آغا اوس ہم موجود دی دا دینا تعلیم حاصل ہے خپل ڈگریاں نے پورا کئی او ڈیر شے بدا سے اسٹوڈنٹ ہم وی چاغ دا غین فارغ شوی وی خو اسلامیہ کالج چکل وینی نو خام خا بخ پل وخ او خپل یا زڑا یادونه وتا تازہ کیږي